ہاں۔ مائی نے کہیا، ہن میں نہیں جانا۔ میں نہیں جانا، کی لے کے جانا میں؟ ہائے ہائے۔ مندے کیا جی، ہندو لوک مسلماناں نالوں زیادہ مندے سی۔ دوستو، جدوں کوئی خاص پروہنا آؤنا ہوندا سی تے ساڈے بزرگ کہندے ہوندے سی، "کیڑی گھر نارائن آ گئے۔" تے اج مینوں ایداں لگدا بئی میرے گھر نارائن آ گئے۔ بہت محترم بزرگ چوہدری غلام نبی فتح پور شہر چ آڑھتی رہے تے میرا ایہناں نال بڑا پیار ہے۔ اسیں ایہناں دے نال پہلے وی اپنے دیس دیاں گلاں کیتیاں، ہوشیارپور دیاں، ہوشیارپور دے پنڈ سلوہ دیاں۔ اوہ ویڈیو یوٹیوب تے موجود ہے۔ ویڈیو توں بعد اک دفعہ اک خاتون بارے پتہ چلیا مینوں کجھ دوستاں توں جنہاں نے ویڈیو دیکھی سی کہ اوہ خاتون پچھے رہ گئی سی پنڈ سلوہ دے وچ۔ اوہ میں فون تے ایہناں نال گل بات کیتی تے ایہناں نے دسیا، اوہدے بارے کوئی معلومات مینوں دتیاں، لیکن اوہ ادھوریاں سی، نہ ایہناں نوں پوری طرح نال اوہ گل میری کنوے ہوئی تے نہ مینوں صحیح طرح نال اوہدی سمجھ آئی۔ تے اج ایہہ تقریباً 2 سال بعد اس گل توں چل کے میرے کول آئے۔ اللہ تعالیٰ ایہناں نوں سلامت رکھے، صحت ایہناں دی قائم دائم رکھے، ایسے طرح ہی جذبے دے نال ایہہ سفر کردے رہن۔ جیہڑیاں جیہڑیاں اسیں گلاں نال جڑے ہوئے سی، جیہڑے جیہڑے پنڈاں، بستیاں، تھاواں نال جڑے ہوئے سی، پنجاب they are تے پار، اوہناں نال جڑے رہنا، کیونکہ اوہی جڑت ہے جیہنوں اسیں ہن پگاؤنا آخری ساہواں تک۔ بیٹا پالیا پتر اوہدا ختم ہو گیا مائی دانی دا۔ اچھا، فوت ہو گیا۔ اوہ فوت ہو گیا، پوترے دے سر تے رکھی۔ تے نونہہ وی جیہڑی اوہدی نونہہ سیگی، ہاں، اوہنوں وی رکھیا سنبھال کے بیٹی بنا کے۔ ٹھیک۔ اور اجاڑے پے گئے۔ ہاں۔ وڈیرے سلوہ توں اکٹھے اٹھے آندے سی، فرق ہے دسو، اکٹھے جڑویں مکان سیگے، ہاں، قسم دے۔ ٹھیک۔ اور آئی چک سادھو آن کے کیمپ لگا، ہاں۔ اتھوں ٹر کے آیا، نصرالہ آ گیا۔ بالکل۔ نصرالے اوہدا پوترا فوت ہو گیا۔ مائی دا اوتھے کیمپ چ؟ کیمپ وچ پوترا فوت ہو گیا۔ ٹھیک ہے۔ پوتری جیہڑی ویاہی وی سی اوتھے پنڈ وچے، سلوہ وچے۔ اچھا۔ پوتری اودھر رہ گئی، ہاں۔ ٹر کے آ گئے۔ اوہ سوہریاں دے جتھے ویاہی سی اوتھے؟ ویاہی وی پنڈ وچے سی سلوہ۔ اچھا، اوہ کیمپ چ نہیں آئے؟ کیمپ وچ نہیں آئے، چک کے نکل آئے۔ صحیح۔ اوہ تقریباً لاہور آ گئے۔ ٹھیک۔ لاہوروں موضع اک جھبراں شیخوپورے وچ پیندا۔ اچھا۔ اوتھے آن کے بیٹھے۔ ہن وی ہین اوہدے بیٹے۔ ٹھیک ہے۔ اوہ ہن مائی دی گل کر۔ مائی جی اس توں بعد واپس ہو گئی۔ ایہہ کتھوں واپس ہوئی آ کے؟ نصرالے توں۔ کیمپ چوں جدوں اوہنے کہیا بئی میرا پوتا فوت ہو گیا۔ فوت ہو گیا واپس۔ اوہنے کیمپ کُمپ نہیں سمجھیا کجھ وی۔ پوتا چکیا، پوتا وی نال لے لیا؟ نہ، پوترا تاں فوت ہو گیا۔ فوت ہو، اوتھے دفنا دتا۔ ہاں۔ مائی نے کہیا، ہن میں نہیں جانا۔ میں نہیں جانا، کی لے کے جانا میں؟ ہائے، ہائے، ہائے۔ اور مائی واپس چل گئی سلوہ۔ چلو۔ اور اس توں بعد، ہاں، ایہہ کوئی علم نہیں مینوں کیہڑی دیکھیا، ہاں، جا کے۔ ہاں، ہاں۔ اوہ لوک، ہندو لوک سلوہ شمالی، ہاں، سیگا ہندوآں دا، سلوہ جنوبی جیہڑا سی اوہ مسلماناں دا سی، ٹھیک، دو سی۔ ٹھیک۔ بنیڑا شمالی جیہڑا مسلماناں دا سی، موضع سی۔ ہاں، ہاں۔ تے بنیڑا ایدھرلا ہندو سی۔ صحیح۔ اور ہندو مندے سی اس طرح بئی اسیں اینا پیراں دا یا ہور دا قدر نہیں کردے جنا اوہدا کردے سی۔ اوہ مائی دانی دا۔ مائی دانی۔ ٹھیک۔ اور سنیاں سنائیاں گلاں۔ ہاں۔ بئی اوہناں نے دفنائی ہے جتھے دبا بنا دتی ہے بڑی منزل کر کے، عین دفنا کے پکا قبر بنا۔ دربار بنایا۔ دربار بنایا اوہدا۔ دربار۔ ایہہ میں دیکھیا نہیں اور سنی ایہہ گل، ایہہ گلاں کردا، جیہڑیاں دوجیاں اوہ اوہ تاں پتہ۔ اوہدا ساریاں دا پتہ۔ تے اوہدا کوئی رشتے دار وی پچھے ہے سی، بھراواں چوں کوئی، نان کسے ٹبر چوں کوئی ہور؟ بالکل کوئی نہیں۔ کلی چل گئی؟ کلی چھڈ کے۔ پر اوہ لوک میلہ جیہڑا کرواندی سی نا، ہاں، ہاں۔ اوہ وی کہندے دم درود وی کر دینا کسے نوں۔ ہاں۔ کوئی بکرے لے جاندا سی، ہاں، ہاں۔ کوئی کچھ لے جاندا سی، اوہدے وچ، اوہ میلے وچ دیندے سی۔ جیہدا ایڈا ناں سی اوتھے، لوک مندے سی۔ مندے کیا جی، ہندو لوک مسلماناں نالوں زیادہ مندے سی۔ اچھا، ایہدے نال ہی دوستو اجازتاں۔ رب راکھا۔